الذي أعلى منزلة المؤمنين بكريم كتابه ورفع درجة العالمين بمعاني كتابه وخص المستنبتين منهم بمزيد الإصابة وصوابه والصلاة على النبي وأصحابه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سارے مل کے پڑھ لو: صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وَأَصْحَابِكَ يَا سَيِّدِي يَا نبی اللہ. علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو. علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو. علی باج محمد دا کوئی ویر وکھا مینو. علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد نبی اکرم شفیع معظم تاجدار بطحا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد اللہ رب العزت دا کروڑ ہاں مرتبہ شکر ہے کہ اللہ پاک نے یہ مہینہ نصیب عطا فرمایا. اس مہینے دے اندر حضرت مولا مشکل کشا حاجت روا حضرت سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ولادت بسعادت. اس ہی مہینے دے اندر تو ہاڑے تے ملا جے پال آقا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو معراج ہوئی.
اس ہی مہینے دی 6 تاریخ نو حضرت خواجہ معین الدین چشتی اجمیری آپ دا عرس مبارک بھی ہے جو گزر چکا۔ آج اسی ذکر کرنا ہے حضرت مشکل کشا حاجت روا حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دا۔ حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ کون؟ مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ نبی دا ویر علی سنیاں دا پیر علی۔ حضرت مولا علی المرتضی آپ نے بچیاں دے وچوں جب نبی پاک نے اعلان نبوت کیتا سب تو پہلا جنہاں کلمہ پڑھیا بچیاں دے وچوں انہاں دا نام حضرت سیدنا و مولانا و اولانا حضرت مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بچیاں دے وچوں نبی پاک دا کلمہ پڑھیا۔ کئی قلعے فتح کیتے حضرت مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ۔ کون مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ؟ اہل نظر کی آنکھ کا تارا علی علی نظر کی آنکھ کا تارا علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی۔ اور لوگوں یہ مغفرت کی سند ہے ہمارے پاس، اور لوگوں یہ مغفرت کی سند ہے ہمارے پاس۔ ہم ہیں علی کے اور ہمارا علی علی، ہم ہیں علی کے اور ہمارا علی علی۔ اور لوگوں یہ مغفرت کی ہے سند ہے ہمارے پاس، ہم ہیں علی کے اور ہمارا علی علی۔ لوگ کہندے نے نہیں جی علی ساڈا ہے، اسی آکھیا علی تہاڈا نہیں بلکہ علی ساڈا ہے۔ 13 رجب المرجب حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دی والدہ فرمانی نے کہ میں کعبے دا طواف کرنی پئیاں، کعبے دا طواف کرنی پئیاں تے چوتھا چکر کیتا طواف کیتا، آندی نے کہ درد شروع ہو گئی تے میں نے انج محسوس ہو رہا ہے کہ جی میں بچے دی ولادت دا ویلا ہے، بچے دے آن دا ویلا ہو گیا۔ فرمانی نے کہ چکر جو چوتھا چکر لگایا، نبی پاک مینال طواف کر رہے نے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے میں کیا میری چاچی دا رنگ سرخ ہو گیا وے، میری چاچی دا رنگ جرا سرخ ہو گیا وے، درد بڑی زیادہ ہو رہی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا چاچی جی کی ہویا تو رنگ سرخ ہو گیا وے؟ عرض کی تھی کملی والے
مینوں لگدا جویں بچے دی ولادت دا ویلا ہو گیا وے نبی پاک نے فرمایا چاچی جی جلدی کرو کعبے دا طواف پورا کرو اپنے چکر جرے نے پورے کر لو عرض کیتی کملی والے لگتا چکر بھی پورے نہیں ہونے نے نبی پاک نے فرمایا چاچی جی جلدی کرو پھر اپنے گھر چلے جاؤ عرض کیتی کملی والے کعبے دی دیوار پھٹی اندروں آواز آئی آجا کعبے وچ آجا جے تو کر نہیں جا سکدی کعبے دے وچوں آواز آئی تو اندر آجا آپ اندر داخلے ہوئیاں نے حضرت مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نو جنم دیتا حضرت مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ او کڈیاں عظمتہ والا علی ہے جندی ولادت کعبے دے اندر ہوئی ہے کعبے چ ولادت ہے دردی کعبے چ ولادت ہے دردی مسجد چ شہادت ہے دردی فرمان ہے کملی والے دا فرمان ہے کملی والے دا ہے دید عبادت ہے دردی فرمان ہے کملی والے دا ہے دید عبادت ہے دردی وہ علی کڑیاں عظمتہ والا ہے جنہی ولادت کعبے دے اندر ہوئی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پتا چلیا ہے کہ میرا ویر آیا ہے سنیہ دا پیر آیا ہے علی آیا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم چاچی دے میرے آئے تے چاچی نو آکھیا کہ چاچی جی لے آؤ سنیا میرا ویر آیا ہے آپ دی نا آپ دی جری چاچی سن حضرت فاطمہ بنت اسد مولا علی المرتضی دی والدہ آپ دی اکھاں چو آنسو جاری ہو گئے چھم چھم آنسو جاری ہو گئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا چاچی جی پترے آوے تے لوگ خوشیاں منا دینے پترے آوے تے لوگ خوشیاں منانے نے تو ادا پترے آیا وے ایڈی عظمت والا پترے آیا وے تسی کا پھر کیوں پیاں رو دیاں جے کی وجہ تسی رو دیاں جے آپ نے فرمایا کملی والے آئے میں نو پتہ ہے پترے آوے تے لوگ خوشیاں منا دینے عرض کیتی کملی والے آئے 3 دن ہوئے نے میرا پتر آیا وے منہ بول دا کوئی نہیں اکھاں کھول دا کوئی نہیں منہ بول دا کوئی نہیں اکھاں کھول دا کوئی نہیں عرض کیتی کملی والے میں رونی سوا سے پئیاں میرا پتر آیا وے لگ جا میرا پتر اکھاں تو نبی نہ آوے نبی پاک نے فرمایا چاچی جی لے آؤ انہوں میرے کو لے آؤ انہوں لے آؤ میرے ہتھاں دے دے وہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی چاچی نے مولا علی المرتضی آپ نو نبی پاک دے ہتھاں دے وچ دے دیتا مولا علی جدو نبی پاک دے ہتھاں دے آئے جدو پتہ چلیا کہ میں نبوت دے ہتھاں دے چلا گیا ہوا مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنی آنکھاں تو ہاتھ سیر سے کر لینے اپنی اکھاں تو ہاتھ سیر سے کر لینے حضرت مولا علی المرتضی نبی دا شہرہ ویندے نالے نبی دی دید کری جا رہے نے دید کری جا رہے نے او کڑیا عظمت والا علی
جنہیں آندیا کسے نو نہیں ویکھیا جنہیں آندیا جنوں ویکھیا وے او عرشاں دا ماہی او تو ہانے تے میں لجے پالے آقا نے مولا علی المرتضی شیر خدا نالے نبی دی زیارت کری جا رہے نے نبی دی دید کری جا رہے نے نالے زبان حال دے اندر آگ دے ان کے کیویں مکھرے تو نظر ہٹاوا تیرے وچوں رب دے صدا سونے کی میں مکھرے تو نظر ہٹاوا تیرے وچوں رب دے صدا دل کر دائے سونے تینوں ویکھی جاواں تیرے وچوں رب دے صدا دل کر دائے تینوں ویکھی جاواں تیرے وچوں رب دے صدا تیری پہلی نگاہ پئیے اور روح مصطفیٰ تے نگاہ پئیے حضرت مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ آئے نے آپ نے آدھیا کعبے دے اندر ویکھو مولا علی المرتضی آئے نے کعبے دے اندر آپ دی ولادت ہوئی ہے کسے دائی دا منہ نہیں ویکھیا کسے مائی دا منہ نہیں ویکھیا بلکہ کعبے نو بھی نہیں ویکھیا بلکہ کعبے نو ویکھیا تیری پہلی زیارت کیتی ہو کعبے دی زیارت کیتی ہے حضرت مولا علی المرتضی منا کسے مائی دا منہ ویکھا نہ کسے دائی دا منہ ویکھا نہ کسے ہور دا منہ ویکھا بلکہ میں جندہ منہ ویکھا اور رسول اللہ دا منہ ویکھا جندہ منہ ویکھا اور رسول اللہ دا منہ ویکھا حضرت مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ انہی دیر اکھاں دو گو ہاتھ نہیں سیارت کیتا جنہی دیر تک نبی پاک دی زیارت نہیں کر لئی حضرت مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے ہتھاں جو گئے نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا اے علی اکھاں کھولدا نہیں اے علی اکھاں کھولدا نہیں مولا علی نے ہاتھ سیر تے کیتے تے نبی پاک دی دید کردے پئے نے اکھیاں دی عید کردے پئے نے تے نبی پاک نے فرمایا چاچی جی تسی آکھدے جے کہ اے اکھاں کھولدا نہیں اے نبی نے فرمایا کہ چاچی جی جے میرے کولوں پوچھو دوویں جگ دے وچ ایہو جیاں اکھاں کسے دیاں نہیں میرے کولوں پوچھو تے ایہو جیاں اکھاں رب نے کسے نو نہیں دتیاں ایہو جیاں اکھاں اللہ نے مولا علی نو دتیاں نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا چاچی جی پھر اندا نام کی رکھیا نے چاچی جی اندا نام کی رکھیا جے تے عرض کی سونیا تہاڈے ہوندیاں نام کون رکھ سکدا ہے سونے تسی نام رکھو نام علی رکھ دے وہ اندہ نام علی رکھ دے وہ آپ دی والدہ فرما دیا نے کہ جب نبی پاک نے علی نام رکھیا نا تو فرما دیا نے قسم اس ذات دی فرما دیا نے کہ جدو علی دی ولادت ہوئی تو میں نے چارے پاسے آواز آن دی سی اے فاطمہ بنت اسد جرا تیرا پتر ہویا وے انہ نام علی ہی رکھنا وے اندہ نام علی رکھنا ہے جنہ کھا دے تیرے ٹکرے جنہ کھا دے تیرے ٹکرے کر دے علی علی نے جنہ کھا دے تیرے ٹکرے جنہ کھا دے تیرے ٹکرے کر دے علی علی نے جنہ کھا دے تیرے ٹکرے کر دے
علی علی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم مولا علی دی والدہ نے فرمایا کہ سونیا گھڑتی دے وہ اس بچے نو گھڑتی دے وہ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے مولا علی مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نو گھڑتی دیتی گھڑتی ویکھو کوئی عام گھڑتی نہیں بلکہ اپنی زبان مبارک دے چوسے دیتے آج جدو بچہ پیدا ہوتا ہے اگر چاچا گھڑتی دیوے نا چاچا تے غلطی نے گھڑتی دیندا ہے ماں نے زیادہ گھڑتی دیندے نے تے ماں پتہ کی آخری اگر بچہ تھوڑا جا بڑا ہوئے نا تو شرارت کر دیوے تے ماں آخری ہے کہ لے اے انترا اپنے چاچے دے گیا ہوئے اگر ماما گھڑتی دے تے ماں دی اللہ بچہ پھر کی ہو گیا بچے ہے شرارتہ کر لیں دینے آج کل دا قائدہ کلیا اے وے کہ اگر بچہ شرارت کرے تے آخ دینے جنہیں گھڑتی دیتی اوندے دے گیا وے تے مولا علی المرتضی جنہاں نو گھڑتی میرے نبی نے دیتی ہے جنہاں نو گھڑتی میرے نبی نے دیتی ہے تے پھر علی دی ہر ایک ادا میرے نبی ورگی سی ہر ادا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ورگی سی حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ نبی پاک نے نا یمن بھیجیا کہ لوگوں نے اسلام قبول کراؤ خالد بن ولید گئے اسلام دی تبلیغ کرتے رہے لیکن کلمہ کسی نے نہیں پڑھیا کلمہ کسی نے نہیں پڑھیا تبلیغ کی تھی تے ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے حضرت علی المرتضی نو بھیجیا فرمایا کہ جاؤ علی تسی جا کے تبلیغ کرنا تے حضرت خالد بن ولید نو واپسی بلا لیا تے مولا علی جان لگے نبی پاک نے خود مولا علی نو سواری تے بٹھایا تے میرے نبی نے فرمایا علی فلاں جگہ تے جائیں گا لوگ تیرا استقبال بھی کریں گے فرمایا کہ ایک جگہ آئے گی تو اوتھے جا کے لوگ جو تیرا استقبال کرنا لوکاں دی طرف متوجہ نہیں ہونا بلکہ اوتھے جا کے پتھراں نو درختاں نو کہنا ہے کہ تانوں اللہ دے نبی دا سلام ہووے تانوں اللہ دے نبی دا سلام ہووے مولا علی المرتضی فرماندے نے کہ میں گیا میں اوتھے جا کے اوہی جیویں نبی پاک نے سمجھایا سی فرماندے نے کہ میں اوتھے جا کے آکھیا کہ اے پتھرو اے درختو تانوں اللہ دے نبی دا سلام ہووے تے مولا علی فرماندے نے پتھراں دے وچوں درختاں دے وچوں آوازاں بلند ہوئیاں اے علی نبی نو بھی سلام ہووے تے نال علی نو بھی سلام ہووے نبی نو بھی سلام ہووے علی نو بھی سلام ہووے پتہ چلیا کہ مولا علی دی ہر ایک ادا نبی پاک صلی اللہ علیہ وسلم ورگی سی تے میں دیتے ہوئی آکھاں گا ادائے احمد مرسل ادائے مولا علی ادائے احمد مرسل ادائے مولا علی وہ راہ نور بنی یا مثل کوہ طور بنی وہ ناراہ نور بنی مثل کوہ طور بنی جہاں جہاں سے گزر کر آئے ہیں مولا علی جہاں جہاں سے گزر کر ہیں آئے مولا علی
نبی پاک نے پھر گرتی دیتی تے پھر نبی پاک دی ادا مولا علی دی ادا سیم برابر سن اکو ورگیاں اداواں سن حضرت مولا علی مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ جنہ بارے نبی پاک نے فرمایا کہ علی میرا ویر ہے آج بھی ویکھ لو آج دے زمانے دے اندر منافق تے مومن دی پہچان کرنی ہوئے او دے سامنے ذکر علی شروع کر لو ویکھ لیا جے اگر ذکر علی سن گئے زوم گیا تے سمجھ جایا جے اے اپنا ہی ہے اگر علی دا ذکر سن کے متھے تے وٹ پہ گئے تے سمجھ جائے اے بگانا جے شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ جنہ بارے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جنہیں علی نال بغض رکھیا انہیں میرے نال بغض رکھیا فرمایا کہ جنہیں علی نال محبت کی تھی انہیں میرے نال محبت کی تھی سارے ایک دفعہ بولو سبحان اللہ جنہیں علی نال بغض رکھیا میرے نال بغض رکھیا جنہیں علی نال محبت کی تھی انہیں میرے نال محبت کی تھی تے مولا علی دا کنہ کو مقام ہے جنگ خندق دا ویلا جنگ خندق دا ویلا تے کافران دی طرف ایک بندہ تھی جن دا نام سی عمر بن عبد ود 1000 بندے دے نال کلا مقابلہ کر لیندا سی 1000 بندے دے نال عمر ہوندی کتنی ہے 90 سال 90 سال دی عمر دے وچ بھی 1000 بندے دے نال مقابلہ کر لیندا سی غزوہ خندق دے دو ہوئی تے او کافر ٹپ کے صحابہ دی طرف آ گیا تھا آ کے للکاردا ہے کوئی میرے لڑن والا للکار رہے ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مولا علی نے عرض کی تھی یا رسول اللہ یا حبیب اللہ کملی والیا حکم دیو تو میں نہ جا کے لڑے آواں حکم دیو میں نہ جا کے لڑ کے آنا وا نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا اے علی اجے ٹھہر جا اجے نہیں جانا دوسری بار انہیں پھر للکاریا آکھیا ہے کوئی ذرا میرے نال آ کے مقابلہ کرے مولا علی اٹھے عرض کی تھی یا رسول اللہ حکم دیو میں اتنا مقابلہ کرنا وا نبی پاک نے فرمایا اے علی اجے نہیں جانا تیسری بار انہیں جو پھر للکاریا مسلمانہ للکاریا ہے کوئی مقابلہ کرنے والا مولا علی پھر اٹھے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے علی ہون تینو اجازت دے جا کے اندہ سر قلم کر دے انو واسلے جہنم کر دے مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ اٹھے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے امامہ شریف بنیا مولا علی المرتضی دے سر دے یار مولا علی المرتضی وہ کیسا ایک منظر ہوئے گا چہرہ علی دا سار علی دا بنن والا عرشان دا ماہی ہے او عرشان دا ماہی جندے واسے جبریل دستار لے کے آئے سن آج او ہی عرشان دا ماہی علی دے سار دے دستار بن رہے آوے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے مولا علی دی کانٹ تے تھاپی لگائی فرمایا جا علی ایدہ مقابلہ کر تے حضرت مولا علی المرتضی شیر خدا عام میدان دے اندر آئے میدان دے اندر آئے تے او کافر جندہ نام سی عمر بن عبد ود کہنے لگا کہ میرے نال مقابلہ کر ہمت آئی تے مقابلہ کر دوسری بار آقا لگایا بچیا تو میرا مقابلہ نہیں کر سکتا جا واپسی چلا جا جا واپسی چلا جا حضرت مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ حضرت مولا علی المرتضی آیا آپ نے آکھیا اے عمر بن عبد ود میں سنیا تو 3 شرطاں دے وچوں ایک شرط قبول کر لینا وے 3 شرطاں دے وچوں ایک شرط قبول کر لینا وے کہنے لگا ہاں میں 3 شرطاں جو ایک شرط قبول کر لینا وا کہنے لگا اے علی تیریاں شرطاں کی نے مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اے ظالمان میری پہلی شرط اے میں جا تو واپسی چلا جا تو میرے نال مقابلہ نہیں کر سکتا کہنے لگا میں
واپسی نہیں جانا مینوں لوگاں نے آکھنا وے میرے ساتھیاں نے آکھنا وے تو کلا ہزار بندے دے نال مقابلہ کرن والا اج ایک بندے دے کولوں ڈر کے واپسی آ گیا وے کہن لگا میری عزت دا سوال ہے میں واپسی نہیں جانا مولا علی المرتضیٰ فرما لگے ظالما تجھی میری شرط اے وے یا پھر تجھی نے اسلام قبول کر لے تو نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہو جا کہنے لگا علی میں کلمہ بھی نہیں پڑھنا تے مولا علی المرتضیٰ فرما لگے ظالما میری تیجی شرط اے وے آجا میرے نال مقابلہ کر لے کہنے لگا بچیا تم میرے نال مقابلہ نہیں کر سکتا کہنے لگا بچیا تیرے باپ دا نام کی ہے آپ نے فرمایا میرے باپ دا نام ہے ابو طالب وے کہنے لگا پتیجیا جا واپسی چلا جا واپسی چلا جا آپ فرما لگے ظالما میں واپسی نہیں جانا کہنے لگا پتیجیا تیرے باپ دے نال میرا تعلق بڑا سی تیرا باپ تے میں بائی بائی بنے ہوئے سا لہذا تو میرا پتیجا لگنا وے تے میں چاہنا وا میں تینوں نہ مارا جا واپسی چلا جا فرمایا ظالما تو مینوں مارنا نہیں چاہدا آ میرے نال لڑ لے تے میں تینوں نبی دا گستاخ سمجھ کے واصل جہنم کر دینا فرمایا کہ میں تینوں واصل جہنم کر دیواں گا صحابہ کرام فرما دینے کہ اینا کٹا اڑیا وے ادھر کافر نظر نہیں آ رہے عمر بن عبد ود کتھے وے صحابہ نو نظر نہیں آ رہے مولا علی کتھے نے دوواں دا آپس دے اندر مقابلہ ہو رہا اینا دور اٹھی اینا کٹا اٹھیا کسے نو کوئی چیز نظر نہیں آ رہی چھوڑی دیر انجرے آوے صحابہ فرماتے نے مولا علی بارے آئے نے مولا علی بارے آئے نے اسی نعرہ بلند کیتا وے نعرہ تکبیر اسی آواز نہ جواب دے وہ نعرہ تکبیر نعرہ تکبیر فرما دینے مولا علی المرتضیٰ وارے آئے نے انہوں واصل جہنم کر دیتا فرمایا کہ انہوں واصل جہنم کر دیتا جرا کلا بندہ ہزار بندے نہ مقابلہ کر لیندہ سی صحابہ فرما دینے کہ سانو پھر فتح ہو گئی اس ظالم نو مار کے فتح ہو گئی تو میں دیتے ہوئی آکھاں گا شاہ مردان شیر یزدان قوت پروردگار شاہ مردان شیر یزدان قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار دفعہ سارے اچھی آواز نہ بولو سبحان اللہ علی دا نام سن کے تے عاشق ہوں جی جھوم جاندا وے علی دا نام سن کے اچھی آواز نہ آکھو سبحان اللہ اس بندے نو آپ نے واصل جہنم پھر کر دیتا حضرت مولا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ نو آپ ایک در ممبر رسول دے بیٹھے ہوئے نے تے ایک بندہ آیا آکے عرض کی تھی حضور لوگ بار نبی دے علم تے تان پہ کر دینے انگلیاں اٹھا رہے نے مولا علی المرتضیٰ شیر خدا آپ جلال دے اندر آئے جلال دے اندر آئے اتبار آئے آپ نے فرمایا کہ تسی نبی دی گل پہ کر دے دے میں تے پھر علیہ آؤ آج جرا سوال پوچھو گے میں آج اوندہ ہی جواب دے دے باگا
جرا سوال پوچھو گے اوندا جواب دے دے مانگا ایک بندہ آیا تے آکے کہنے لگا اے علی جرے رب دی تسی عبادت کر دے جے کیا اس رب نو کدی ویکھیا بھی جے اس رب دی کدی زیارت بھی کیتی جے مولا علی المرتضی شیر خدا آپ فرمان لگے قسم اس پیدا کرنے والے دی آپ فرما دے نے کہ تو ویکھن دی ایک دفعہ ویکھن دی گل پیا کرنا وے آپ فرما دے نے کہ میں اونی دیر تک کدی دوجا سجدہ ہی نہیں کیتا جنی دیر تک رب دی زیارت نہ کر لوا اونی دیر تک کدی دوجا سجدہ ہی نہیں کیتا جنی دیر تک رب دی زیارت کرنا کر لوا جبریل امین اللہ دی بارگاہ جرد کر لگے یا اللہ اج علی بڑا موج دے اندر آیا وے علی نے آکھا جرا سوال پوچھو گے میں جواب دیواں گا تے یا اللہ میں بھی نا علی دے کول جاواں اللہ نے فرمایا کہ جبریل جا چلا جا او کہڑا کوئی دنیا دار کو پڑھیا ہے او تے محمد عربی دے کولوں پڑھیا ہویا وے نا جا سوال کر لے جبریل امین آئے انسانی شکل دے اندر مولا علی المرتضی دے کول آ کے کہنے لگے جی تسی میں سنیا کہ تسی آکھے کہ جرا بھی سوال کرو گے میں جواب دیواں گا ایڈا بڑا دعویٰ کر دیتا رے میں ایک سوال کرنا چاہنا وا اوندا جواب دیو میں ایک سوال کرنا چاہنا وا اوندا جواب دیو آپ نے فرمایا بول تیرا سوال کی ہے کہنے لگا جی کہ میں پوچھنا چاہنا وا کہ اس ٹائم دسو جبریل کتھے آ اس ٹائم جبریل کتھے آ حضرت مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ نے ایک دفعہ مشرق دی طرف ویکھیا ایک دفعہ مغرب دی طرف ویکھیا چارے سیڈا دے مولا علی المرتضی آپ نے ویکھیا لیکن جبریل کسے پاسے نظر نہیں آیا تے مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ ایک دفعہ زمین والے ویکھیا ایک دفعہ آسمان والے ویکھیا لیکن جبریل نظر نہیں آئے نے تے مولا علی المرتضی شیر خدا آپ فرمان لگے او سوال کرنے والے میں ساری جگہ تے ویکھے آوے جبریل کوئی نہیں لیکن میں آسمان تے بھی ویکھا جبریل کوئی نہیں فرمایا اے سوال کرنے والے آئے میرا علم آکھ جاوے تو ہی جبریل فرمایا کہ میرا علم آکھ جا ہن تو ہی جبریل ہے کہنے لگا علی مان گیا وہاں تیرے علم نو مان گیا وہاں حضرت مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول ایک یہودی آیا تے آکے کہنے لگا علی او کیرے جانور نے جرے بچے دیندے نے او کیرے جانور نے جرے انڈے دیندے نے نماز دا ٹائم سی تے اون دے دل لگا کہ تسی آکھ دے جے کہ علی جلدی جلدی جواب دے دیندا ہے تے علی سوچ کے جواب دے گا کہنے لگا اے علی دسو او کیرے جانور نے جرے بچے دیندے نے او کیرے جانور نے جرے انڈے دیندے نے حضرت مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے سن لے جنہ دے کان باہر ہوندے نے فرمایا کہ او بچے دیندے نے جنہ دے کان اندر ہوندے نے او انڈے دیندے نے فرمایا کہ لے ایتھے بیٹھ کے گن تے میں نماز پڑھ کے پہ آنا اودے دل اندر خیال تھی کہ مولا علی دی نماز رہ جائے گی فرمایا کہ تو بیٹھ کے گن میں نماز پڑھ کے آنا وا تے مولا علی نماز پڑھ کے آئے تو بھی بیٹھ کے او گیندا پیا وے تے مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے مان گیا نا اے ہوئی نے کہنے لگا ہاں علی مان گیا وا کہنے لگا علی مان گیا وا تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو سارے اکھو علی علی جدھر بھی دیکھو علی ہے جدھر بھی دیکھو او غیر ہو کہ علی دا ذکر کر دینے اسی سنیاں علی نو بھی منن والے آ ابو بکر صدیق نو بھی منن والے آ عمر نو بھی منن والے آ عثمان نو بھی منن والے آ غیراں نو علی علی کر کے دس دے وہ تسی بلکہ علی نہیں کر سکدے اسی بھی علی علی کر سکنے آ کیونکہ اسی نہ علی نال پیار کرنے والے آ اسی علی دے نال محبت کرنے والے آ تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو
تین دفعہ آنکھو علی علی ہے جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو علی دا نام ہی لینا عبادت ہے جدھر بھی دیکھو علی ہے جدھر بھی دیکھو علی ہے بڑے بندے تسی بھی بول پو جدھر بھی دیکھو علی ہے گواہ مدینے کی ہر گلی ہے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی ہے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو علی علی ہے علی نال بغض رکھی نہ ایویں تو نکمے او تھے تیرا حج ہووے جتھے علی جمعہ جدھر بھی دیکھو علی ہے جدھر بھی دیکھو علی ہے کم ظرف کون کون ہے علی ہے کون کون ابو جہل کون کون ہے غزالی ہے کون کون ذکر علی سن کے چہرے بتائیں گے حلالی ہے کون کون جدھر بھی دیکھو علی ہے گواہ مدینے کی ہر گلی ہے گواہ مدینے کی ہر گلی ہے مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے جنہ کھا دے تیرے ٹکڑے کر دے علی علی نے جنہ کھا دے تیرے ٹکڑے کر دے علی علی نے جنہ کھا دے تیرے ٹکڑے کر دے علی علی نے نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری علی دا نام لئیے تے بندے دے اندر بڑی طاقت آ جاندی ہے تسی ویکھ لو جدو فوج جنگ لڑ دیے اس ویلے نعرہ حیدری دی آواز بلاندے ہوندی ہے کئی جگہ فتح کر لیندے نے تسی بھی نعرے دا جواب ٹل لا کے وہ نعرہ تکبیر نعرہ حیدری نعرہ حیدری نعرہ تحقیق میں مرید ہاں علی دا میرا پیشوا علی یہ میں مرید ہاں علی دا پڑھ لو سارے پڑھ لو میں مرید ہاں علی دا پیشوا علی میں مرید ہاں علی دا میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی انہی دیر تک ولی ولی نہیں ہوندا جنی دیر تک علی علی نہیں کردا جنی دیر تک علی علی نہیں کردا گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی ہے ادھر بھی دیکھو علی علی ہے گواہ مدینے کی ہر گلی ہے گواہ مدینے گواہ مدینے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی ہے